ویندا اے، ہر قدم سنبھال کے رکھو۔ زاہد بھائی، بندہ جھٹ دا کھجیا سائے پندھ کر ویندا اے، ہر قدم سنبھال کے رکھو۔ جیہڑے لوڑ اچ کہیں دے کم آ جاون، سکھ وارث بھال کے رکھو۔ تے ہر دور اچ واسطے سجناں دے، چنگی نیت اگھال کے رکھو۔ مچ کہیں دے سیکنے ٹھیک نہیں ہوندے، اگ اپنی بال کے۔ بہت شکریہ جی۔ اور شکریہ جناب محترم ملک سعید اختر وینس، جھوک وینس آف ملتان، انہاں دا حکم کہ ایہہ شعر دوبارہ کے سنایا جاوے کہ بندہ جھٹ دا کھجیا سائے پندھ کر ویندا اے، ہر قدم سنبھال کے رکھو۔ جیہڑے لوڑ اچ کہیں دے کم آ جاون، سکھ وارث بھال کے رکھو۔ تے ہر دور اچ واسطے سجناں دے، چنگی نیت اگھال کے رکھو۔ مچ کہیں دے سیکنے ٹھیک نہیں ہوندے، اگ اپنی بال کے کیا بات ہے بھائی، رکھو۔ کیا بات ہے۔ جناب، ساڈے معزز مہمان محترم صابر علی ڈوگر صاحب اور انہاں دے نال محترم مہر محمد اویس ارائیں صاحب، جو کہ سن کے تشریف لے کے آئے، انہاں دی نذر اک پیارا جیہا شعر تے اگلا شاعر کہ جیہڑے اج تیری پیڑ دا دارو کردن، لقمان سلامت رہنی۔ صابر بھائی، جیہڑے اج تیری پیڑ دا دارو کردن، لقمان سلامت رہنی، جنہاں کان وسائیاں اے انس دیاں، مہمان سلامت رہنی۔ تے کنڈ مگر کجے دی کنڈ وارث، کنڈ مگر کجے نی کنڈ وارث، تیرے مان سلامت رہنی، اسی میلویں ککھ سہی گلیاں دے، تیرے کھان سلامت رہنی۔ جناب، بہت شکریہ جناب، بہت بہت مہربانی جناب، بہت شکریہ جی۔ کہ سائیں کاں جیڈے ہی پر پھڑکیندے وتن، شاہین توں ودھ نہیں سکدے۔ جیڈے دشمن طاقتور ہوون، ڈھا صبر دی کدھ نہیں سکدے۔ تے گھر بیٹھیاں پیار دی منزل دے مک وارث پدھ نہیں سکدے۔ بندے گلاں نال چوٹ اسمان وکھیندن، دے بخت داد نہیں سکدے۔ بہت شکریہ جناب، بہت شکریہ جناب۔